عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله ہر شے خدا نے بنائی سن مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سن مدنی دے واسطے دو عالم دی کھیڈ رچائی سن مدنی دے واسطے ہر ایک جاتے قدم نبی دا لوح کرسی تے قلم نبی دا ہر ایک جاتے قدم نبی دا لوح کرسی تے قلم نبی دا بلکہ جنت وی رب نے سجائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے اور رب فرمایا موسیٰ تائی تینوں دید کراون نہیں رب فرمایا موسیٰ تائی تینوں دید کراون نہیں اے دید بس میں رکائی سن مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سن مدنی دے واسطے